السلام علیکم، کی حال ہے سجنو؟ بیلیو، میں سرمد بھٹی، تسی ویکھ رہے ہو سرمد بھٹی آفیشل۔ اج سجنو تے مترو تے بیلیو، اج جا رہے ہاں، کتھے جا رہے ہاں مرشد؟ ورکشاپ تے جا رہے ہاں۔ ورکشاپ تے جا رہے ہاں پریکٹیکل کرن واسطے۔ تے نال اج ساڈے مولوی صاحب کجھ عرض کرنا چاہندے جی۔ مولوی صاحب، کی عرض کرنا چاہندے جی؟ میں عرض کرنا چاہنا، اپنی کلاس دا اک منڈا غدار ہیگا۔ اچھا۔ اوہ کہندا مولوی ٹوکا پھری جانا وے۔ تے اتوں سالن لین جاؤ تے 150 روپے دا سالن ہے تے ایہہ سانوں 100 روپے دا سالن دیندا ہے۔ 100 روپے سالن، اوہ وی تھوڑا جیہا دیندا ہے۔ ایہہ آپ رج کے کھاندا ہے اتھوں اوہناں دے کم شم کر کے۔ تے برتن دھو کے۔ برتن برتن دھوا کے اوہناں نے ایہنوں رکھیا ہے۔ اچھا۔ تے ایہہ سانوں سالن تھوڑا دیندا تے ایتھے ایہہ ایشو چکیا جائے ذرا تے احتجاج کیتا جائے تے کثرت دے نال۔ ذرا لٹھ پا دے، لٹھ۔ اتوں سر داؤد آ رہے نیں۔ سر داؤد صاحب وی آ گئے تے سر داؤد صاحب ہوری پچھ رہے نیں کدھر چلے جے۔ تے اسی کہیا اسی پریکٹیکل کرن چلے آں۔ تے ایہہ اسی ورکشاپ آ گئے آں۔ تے ہن انشاءاللہ کھولنے آں تے فیر مولوی صاحب شروع ہو جاؤ۔ اوہ بندہ کیہڑا ہے؟ لو جی سجنو تے مترو تے بیلیو، لیب دے وچ اسی ایہہ بیول بنایا۔ ایہہ ویکھو، ایہہ بیول ہے۔ آہ بیول کیہڑا، وی بیول ہے نا؟ ہاں، وی بیول ہے۔ آہ وی بیول بنایا۔ پہلے ایہدا ڈایا میٹر اسی معلوم کیتا۔ ڈایا میٹر، فیر انر ڈایا میٹر معلوم کیتا۔ تے فیر تھکنس the formula لا کے تے فیر اسی ایہہ بنایا وی لیول۔ وی بیول۔ وی لیول۔ وی بیول۔ بیول، وی بیول۔ ہن اسی ایہہ بنایا تے ایہہ انشاءاللہ تہانوں دکھانے آں تے اپنے پریکٹیکل دے نمبر لوانے آں۔ نمبر لوا کے تے فیر انشاءاللہ چھٹی ہو گئی ہے تے ہن چلنے آں فیر 2 بجے گھر۔